ساڈا خواجہ غلام فرید کوٹ مٹھن والا فرماؤندا ہے یہ ناز یدا سانولے دے یہ ناز ادا سانولے دے ہن باعث عشق اولے دے یہ ناز ادا خواجہ غلام فرید فرماؤندا ہے کملی والیاں تیرے یہ ناز یہ نیازاں تیریاں ویکھ ویکھ کے یہ سونیاں عادتاں ویکھ ویکھ کے اسانو عاشق ہون تے مجبور کر دیندیاں نے ذرا بول جا یہ ناز ادا سانولے دے یہ ناز ادا سانولے دے وہن باعث عشق اول دے یہ ناز لوگ نال کہہ دے یہ ناز ادا سانول دے سانول ساڈی بولیے جانن سانول محبوب نو یہ ناز ادا سانول دے ہن باعث عشق اول فرمایا کملی والیا اچھا تیریاں سونیاں داواں تے یہ خلق ویکھ ویکھ کے انوکھا عشق کرنے ہیں جڑا کائنات اور کسی دین والے کول نہیں ہو سکتا یہ صرف مسلمانوں دے اندر عاشقاں نوں نصیب ہو جائے کیوں ہو جائے اساں باطن دے عاشق ہیں تیرے اندر دیاں سونیاں عادتاں ویکھ ویکھ کے عاشق ہو گئے